مزید ہماری ویڈیو دیکھنے کے لیے حافظ اکبر علی گردیزوی چینل کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل بٹن آئیکن کو پریس کریں تاکہ ہماری ہر لیٹسٹ ویڈیو آپ تک پہنچ سکے۔ حضرت ایوب علیہ السلام بیمار ہوئے لیکن اللہ نو یاد کر دے رہا ہے، اللہ نو یاد رکھیا۔ آج اسی کی کرنے ہیں؟ اسی اگر خوشی ہوتی ہے اسی رب نو یاد کرنے ہیں، لیکن جدو غم آندا ہے حضرات محترم، جدو غم آندا ہے ادو اسی رب کائنات نو یاد کرنے، جدو خوشی دا وقت آندا ہے ادو اسی رب نو یاد نہیں کرتے۔ جدو کوئی مصیبت آ جائے بھائی صاحب، جدو کوئی مصیبت آوے، تنگی آئے، پریشانی آوے، پھر اسی رب نو یاد کرتے ہیں، لیکن جدو کوئی خوشی آتی ہے نا ادو اسی رب نو یاد نہیں کرتے۔ لیکن سانو چاہیے کہ اسی رب نو خوشی دے وچ بھی یاد رکھیے کہ اسی رب نو جڑا مصیبت دے وچ بھی غم دے وچ بھی یاد کریے۔ لیکن اسی ادو یاد کرنے جدو ساڈے تے پریشانی آتی، جدو ساڈے تے کوئی مصیبت آتی، تنگی آتی، ادو اسی رب نو یاد کرنے۔ لیکن حضرات محترم، سانو اللہ خالق کائنات نو ہر وقت یاد رکھنا چاہیے، ہر وقت سانو یاد رکھنا چاہیے۔ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ گئے، اور مفسرین اکرام فرماتے ہیں کہ اگر مچھلی جس دے وچ حضرت یونس علیہ السلام جس مچھلی دے پیٹ دے وچ گئے 40 دن اس مچھلی نے اپنا منہ جڑا کھلا ہی رکھا، اپنے منہ بند نہیں کیتا کہ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام کو کتے تکلیف نہ آوے، کتے پریشانی نہ آوے، لیکن اللہ نے فرمایا کہ اے مچھلی ایک امانت ہے، یہ امانت ہی تیرے کو خیانت نہ کرے، یہ امانت ہے۔ تو حضرات سے وقار اللہ کے نبی حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ دے وچ بھی رب کائنات کو یاد کیتا، رب کائنات کو یاد کیتا۔ اللہ خالق کائنات نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا وَظُنُّونِ إِذْ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ حضرات زیوکار میرے آقا کریم علیہ السلام دے غلامو، حضرت یونس علیہ السلام نے جدو مچھلی دے پیٹ دے وچ جدو دعا پڑے، حضرت محترم میں دسنا چاہنا اگر کوئی مصیبت ہوئے، اگر کوئی تنگی آ جائے، اگر کوئی پریشانی آ جائے، حضرت محترم سے آتے کریمہ دا جڑا وظیفہ کرو، اللہ خالق کائنات پریشانیاں نو ختم کر دیتا ہے، مصیبتاں نو ختم کر دیتا ہے۔ حضرت سے وقار رب کائنات نو جدو حضرت یونس علیہ السلام نے مچھلی دا پیڑ دے وچ یاد کیتا ہے، رب کائنات نے جڑا میں مچھلی نو کم فرمایا، اے مچھلی نو جڑا حضرت یونس علیہ السلام نے جڑا اگل دے حضرت محترم اللہ دے نبی حضرت یونس علیہ السلام نو جڑا ایک دریا دے کنارے جڑا اگلیا گیا جتے کوئی درخت نہیں، کوئی چیز نہیں، سایہ نہیں، اللہ دے نبی حضرت یونس علیہ السلام نو جدو مچھلی نے اگلیا، حضرت سے وقت رب کائنات نے حکم دیتا، رب کائنات نے کدو دی بل نو حکم دیتا، کدو دی بل جڑے ہو گئے، اللہ دے نبی حضرت یونس علیہ السلام اس کدو دی بل دے سائے تھلے جڑے آرام کرتے پہنے، اور جڑے جدو حضرت یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے وچوں جدو نکلے، حضرت سے وقار جدو مچھلی نے اگلیا، اللہ دے نبی حضرت یونس علیہ السلام کا جسم اس طرح میں جس طرح کو چوزا ہوگا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ایک ہرنی دی، مفسرین کرام فرماتے ہیں کتے ذکر جڑا روایت میں چاہتا ہے، ایک ہرنی دا ذکر ملتا ہے، کتے روایت میں ذکر ملتا ہے کہ ایک بکری دی رب کائنات نے ڈیوٹی لگائی ہے، او آگے دے جڑا اللہ دے نبی حضرت یونس علیہ السلام کو دودھ پلا دے، جو دودھ پلا دے حضرت دے وقار اللہ دے نبی حضرت
انعام دے دے رب کائنات نے فرمایا کدو دیے بلے جا تینو انعام دینا جا تیرے تے مکھی نہیں بہن دیوا میں تیرے تے مکھی نہیں بہن دیوا اللہ دے نبی حضرت یونس علیہ السلام اس کدو دی بات تھلے آرام کرتے رہے اور مچھلی جدے پیٹ دے وچ حضرت یونس علیہ السلام نے عرض کر دی مولا تیرے نبی دی جڑے میں ڈیوٹی کی تے نوکری کی تے فرمایا انہوں اپنے پیٹ وچ رکھیا اور اے دی حفاظت کی تے فرمایا مولا منو انعام دے رب کائنات نے فرمایا اے مچھلی میرے نبی نو جڑا اپنے پیٹ وچ رکھیا ہے تے تینو انعام دینا وا جا تینو تے تیری نسل نو جڑاوے قیامت تک چھری نہیں لگن دیوان قیامت تک چھری نہیں لگن دیوان بغیر چھری دے مچھلی سوا بغیر چھری دے مچھلی سوا یہ اللہ تبارک و تعالی نے مچھلی نو بھی انعام عطا کیا مچھلی نو بھی انعام عطا کیتا ہے حضرات سے وقار اللہ دے نبی حضرت یونس علیہ السلام کا یہ مقام اور شان کہ آپ نے طریقی اندھیرے دے وچ بھی رب نو یاد کیتا ہے طریقی اندھیرے دے وچ بھی رب نو یاد کیتا پھر اللہ کا قرآن فرماتا ہے فاستجبنا له ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین پھر ہم نے پکار سن لی ان کی اور نجات دی ہم نے ان کو نجات دی ہم نے ان کو تو حضرات محترم اللہ دے نبی حضرت یونس علیہ السلام دی قوم جنہوں تبلیغ کرتے رہے جنہوں آپ نے کلمہ پڑھو اس قوم نے کی کیتا ادھر اللہ دے نبی حضرت یونس علیہ السلام نکل گئے پچھوں جدو ایک سرک انہوں نے بدل نظر آئے تے اس قوم نے کی کیتا کہ اپنے سارے گردے افراد بوڑھے جوان نوجوان عورتاں آ کے کھلے سوال دے تھلے تے رب کائنات دے سامنے آ کے توبہ کر دے رب کائنات دے سامنے آ کے توبہ کر دے حضرات محترم اور اللہ خالق کائنات نے دعا کو قبول فرمایا اور انہوں نے عذاب اس قوم تے نہیں آیا کیوں نہیں آیا آ جانا سی لیکن اللہ دے نبی دی اچھے بات دعا سے لے کے آیا اس واسطے نہیں کہ اس قوم نے آ کے کھلے اسمان دے تھلے آ کے دعا کی تھی کہ مولا اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہیں پھر وہی قوم پہلا اللہ دے نبی حضرت یونس علیہ السلام دی تبلیغ نو نہیں سی مانتی اللہ دے نبی حضرت یونس علیہ السلام دا کلمہ پڑھنے انکار کرتی سی پھر وہی قوم اللہ دے نبی حضرت یونس علیہ السلام کو ڈھونڈ دی رہی اللہ دے نبی حضرت یونس علیہ السلام ملن کہ اسی انہوں نے کلمہ پڑھیے اللہ دے نبی حضرت یونس علیہ السلام پھر اس قوم وچ آئے اور اس قوم دے وچ آ کے انہوں نے کلمہ پڑھایا اور کافی عرصہ اس قوم دے وچ رہے پھر اللہ دے نبی دا انتقال ہو گیا اور اس قوم نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ یونس نبی اللہ دے نبی دا کلمہ پڑھیا اسلام میں داخل ہو گئے پتہ چلیا کہ جڑا رب کائنات کا حکم مانتا ہے اور رب کائنات کے پیارے محبوب علیہ السلام پیغمبراں دا حکم مانتا ہے اور اس دنیا تے بھی کامیاب ہے آخرت وچ بھی کامیاب ہے اگر تنگی آتی پریشانی آتی مصیبت آتی ہے تے رب کائنات دے کولوں سچی اپنے دلوں توبہ کرتا ہے اج کرونا وائرس ہر ایک بندہ آکھدا ہے کہ جی کرونا وائرس یہ سارے امالات کی وجہ تو کہ جڑے اسی دنیا تے رہ کے بد عمال کرنے کہ سارے نامہ عباد کی وجہ سے اللہ کریم سارے تے ایسیاں مصیبتاں تنگیاں پریشانیاں مسلط کر دیتے ہیں لیکن اسی اپنے دلوں جدو اللہ خالق کائنات کے سامنے سچی توبہ کریں گے اللہ خالق کائنات ایسیاں مصیبتاں کو ختم فرما دے گا اللہ خالق کائنات سب نو اپنے گناہوں دی سچی توبہ کرن دی توفیق نصیب فرمائے ہر وقت رب کائنات نو یاد رکھن دی توفیق عطا فرمائے باقی اللہ والا الحمدللہ رب العالمین